تو دسا حسین دا شان ہے کتنا جو آج ہر ویلے عالم اسلام دے وچ جیڑا نبی دا غلام جے کلمہ پڑھے ہر بندہ واہ حسین آدھے قرآن دسا تے صحیح او حسین دا مقام ہے کتنا نبی دے گھرانے دا شان مولو دا صحیح او امام الانبیاء علیہ السلام دے غلاموں سنو او تعظیم تو سوالو حضرت شاہ سلمان توسی رحمت اللہ تعالی علیہ دی نگری دران والے بڑے خوش قسمت لوگ میں تتا دوسرا جناب والا صحابہ کرام دے یوم آمن او مناون واسطے بھی تیار تھی ویندے جڑا جناب والا نبی دی آل دے ایام آمن تسا اول بھی تیار تھی ویندے نبی دے میلاد دا مہینہ تسا اول بھی تیار تھی ویندے او امام الانبیاء دے غلاموں پوچھو تے قرآن کرے قرآن دسات زئی نبی دی آل دے جان کتنا ہے قرآن دے نبی دی آل سخاوت کرے سخاوت انہاں دی ہوندی ہے ذکر میں قرآن کرے دا قرآن دے نبی دی آل شجاعت پہ کر بنے جناب والا شجاعت والے ہوندے ذکر میں قرآن کرے دا قرآن دے نبی دی آل والے یتیمہ کو کلامل میں قرآن بندا قرآن دے نبی دی آل والے مسکینہ دے نال پیار کرے میں قرآن بندا میں قرآن انہاں دا ذکر کرے دا امام الانبیاء دے غلام او قرآن پڑھو قرآن نشان سے قرآن دے انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا جناب والا کہیں دے پاکیزگی دا ذکر پائے کر رہا کہیں دے پاکی دے بارے آکر قبلہ سے بھی شاہ فلاں بندہ پاک صاحب ہے کہیں دے بارے خواجہ شاہ سلمان توقوی آکر یار فلاں بندہ بڑا پاک صاحب ہے کہیں دے بارے میرے پیر زباگ آکر فلاں بندہ بڑا چنگا ہے پاک ہے کہیں دے پاکیزگی دی گواہی یارو صدیق اکبر دے میرا عمر فاروق دے میرا یارو نبی دے کرانے والے تو او ہے جنی گواہی پاکیزگی دی اللہ دا قرآن پیا دے دے سونا او امام الانبیاء دے غلاموں او سین دارکر تو تے میں کریں دے کیوں نہ چلتے اپنے اوری قریب آنے دے میں جناب والا حسین دارکر کرا جناب امام الانبیاء دے غلاموں تیرے میرے پیر حسین جناب مدینہ چھوڑے مدینہ چھوڑ کے مکہ میں چاہے مکہ چھوڑ کے جناب والا چل دیا تو محرم الحرام دریوار تیجا میرا پیر حسین کامل دلال یارو نوجوان بھی نال بتیجے بھی نال بھانجے بھی نال تو محرم الحرام تو پیر حسین کربلا اگر سارا ذکر کرو کیویں چلیں کیویں آئیں تو کم از کم آج عشاء اتھائیں پر مختصر کروں ذکر کرو بل اگو بھی تو بننے نا تو حضور والا ایک طور پر کربلا میں جنہیں خیمے لگ گئے جنہیں خیمے لگے گا اے وہ زمین جہاں بارے نبی سونے پہلے فرمات ہو جائے ای زمین دے ہوتے یزیدیاں دی فوج دا سپہ سالار بیٹھے ہو یزیدیاں دا فوج دا امیر دیکھو اللہ سلامت رکھے سنا سنتا ہے اللہ تعالیٰ میرے رزق برتانے میں لالا حضور والا یزیدیاں دی فوج دا آرمی چیف آگے نا حرے تیرے میرے پیر حسین کے بولے آگے دے آدھے حسین لیکن آدھرے کہ حسین کو گرفتار کرو 1000 فوجی نالے گرفتار بس دے آیا میرے پیر حسین فرمایا جرم اگر ایسا جرم دے پابند نہیں ہوندے شاک جنہ ہوں تو آڈر ہوندے ایسا ہوندے پابند ہوندے یا گرفتاری دے یہ ایوے کر واپس چلا ون
سا کہ میں حسین کو ڈٹھا کہنا ہے جنہا ایک عالم کی دیئے نا حیدری خون اور پہ میرے پیر حسین فرمایا اے جزید دا مارشیا میں واپس بلن واسطے نہیں آیا کیونکہ میرے جسم دے وچ جڑا خون ہے وہ حیدر قرار ہے حضور والا میرے پیر حسین فرمایا میں واپس بلن واسطے نہیں آیا کیونکہ عام خون نہیں اے حیدر دا خون ہے تے جناب والا قدور دا کھیر ایڈا رگا میں شامل ہے اے واپس بلن والا نہیں جناب والا انہوں اذان دا ٹائم تھے میرے پیر فرمایا اکبر آج اذان کرے سبحان اللہ آؤ امام الانبیاء دے غلام اکبر نے اذان دیتی ہے میرا پیر حسین مسلم دے آگے نماز پڑھتے جناب والا اے حر دیتا کھڑے ہون کیا کرا جناب والا نماز والے آپ نماز پڑھے دے پہن اللہ نماز مکمل تھی حضور والا اے حق بد کے امام حسین دے پچھو آگے دے ان نماز دی برکت نال قبلہ ایک نماز پڑھی سی اللہ تبدیل کر چھوڑیے فرمائے او حرا تو جناب والا کافر یزیدیاں دی فوج دا سپاہ سالار ہوئے لیکن تے ہر نماز حسین دے پچھو پڑھیے قسم زل جلال تبدیل کری گئی ہے جناب والا تیرے میرے پیر حسین دے بولو آوے دے آکھ جناب والا ہاتھ بدلے آدھے سونا رج پالا مہربانی فرماؤ پچھلے غلطیاں دی میں معافی پچھلے غلطیاں دی میں معافی مانگدا رج پالا پچھلے گناہ کھلائے میں تمہاری مریت ہی نہ کردا رہیا سونا ہن معاف کر چھوڑو ہن معاف کر چھوڑو سلطان العارفین او بار والے توجہ دنال سنو حضرت صدر سلطان مو رحمت اللہ علیہ فرمیندن تجا جناب والا حر تیرے میرے پیر امام حسین کے آئے پہ آگے آدھے سنو فریاد پیران
والا پٹا میرے گلے وچ پاون والا مہربانی فرماؤ تیرے میرے پیر حسین نے فرما دفع وان وقت ختم دی گئی نانا تیرے میرے پیر حسین فرمائے فرمائے آوے ہورا میں نبی دا نوازا تیرے پتھر مارنا نبی دعا میں دا نوازا میں نبی دا نوازا اگر یہودی بھی موتا بن کے آوے میرا نانا خالی نہ ملے دائی میں نبی دا نوازا لوگ جناب والا گالی نے ملا نبی دعا مانے دائی آتے کو کنے دانا خالی نہیں مڑے دا تو آتے صحیح بل میں وعدہ بھی کریں دا ادھر نہ آئی بابا دی اللہ تمہارے حجوہ دا صدقہ ای محفل قبول کرے حضور والا کہنے حضرت امام حسین فرمایا ادھر نہ آئی ہر دا مطلب علماء کے پوچھو ادھر مطلب ہے کہ تم آزاد اور دا مطلب ہے آزاد میرے پیر حسین فرمایا پہلے تیرے نہ خالی ہو رہی ہون تک جہنم کے آزاد بھی کرے سا اور تیرے نال وعدہ کرے دا غلامی دا پٹا تو اپنے گلے وچ پا جا تیرے نال وعدہ کرے دا جیڑا میں حسین دے روزے تے عظیم تیرے روزے تے میں جیڑا بابا جی جیڑا ایک نماز حسین دے پچھو پڑے عقیدت تے محبت تے پیار والی او ہورے اجو دا رولا بھی پڑیا کرے چمیدہ بھی پڑے کیونکہ او تھوڑے نوارا نبی دی آل دی محبت سینے میں پاتی ہے اسا چٹیا ڈاریا کتنی بیٹے حسین دی محبت تے سالہ چھڑکارا نہ کیونکہ سب پتہ ہے ساری بخشش تھیمنی بھی کچھ سبحان اللہ کرے تھک تا نہیں دے گئے کیونکہ میں اصل میں تھکانے لگو کتاب سنے دا کہیں جب نے تھک مجھو سیر تلے دے گئے تو بس چکرے سیدنا امام حسین دا محرم الحرام در بھار آگے ایشو نبھار یہ نبھار در ایک لیے کنوں جنا کیونکہ موسم دا پھل چنگا لگ دے امام حسین یارو حسین اکھٹ شوق ہے حسین کوئی عام جنے دا نام نہیں تیرا میرا پیر حسین کربلا دا میدان کے سامنے رکھو کہ حضور والا کئی ویلے اور محمد قربان کر چھڑے دیں کئی ویلے امام حسین حضرت باپ بن قلبی قربان کر چھڑے دیں کئی ویلے اپنے بھرادی شکل امیر قاسم قربان کر چھڑے دیں کئی ویلے غازی عباس تے بازو قلم کروا کے انہیں قربان کر چھڑے دیں وقت گزرتا ہے شام تھی گئی ہے جنہیں شام تھئیے نا محمد کی تصویر سبحان اللہ توجہ میری طرف جا محمد کریم دے شکل والا حسن مجتبی دا وڈا بھتریجا علی المرتضی دا شیر حسین کریمین دا وڈا شہزادہ نا علی اکبر آکے ہاتھ بدی کرے آدھے بابا اور سارے شہزادے تھی ہیں اور مہربانی فرماؤ میں کو اجازت لے سارے تھی گئے اللہ تعالی بیٹھے ہو جنہ پتر کو تھوڑا جہاں دکھ آوے بل قسم ذل جلال دے اتنا حرام تھی میدن اے حسین دا عام شہزادہ نے اندھی شکل بھی نان محمد نال مل دی ہے او امام الانبیاء دے غلاموں میں حق بدی کرے آدھے بابا خرمے کو اجازت رہے ہو اور محمد قربان تھی گئے میرا ویر میرا چچا غالی عباس قربان تھی گئے سارے قربان تھی گئے بابا اور میں اجازت رہے ہو میں کو اجازت رہے ہو میں آدھا کہ میں ونجا حضور والا تیرا میرا پیر حسین دے اکھا دے جو ہنجو آگئے فرمائنے شہزادہ تے کو کیوں اجازت دے آتے کنڈے دان نانے دیاد تالا تیر دیئے شہزادہ تیری جناب والا شہادت کو کیوے لے کا تے کو مٹیاں دے وچھلدہ کیوے لے کا حسین برداشت نہیں کر سکتا
تو میں ویدا حضور والا حضرت علی اکبر فرمایا بابا اگر تسا پہلے میدان چ گئے میں بعد چ گیا بل تاریخ آخری کہ حسین اپنی اولاد کو لکئی رہ گیا ہے یا حسین دا پتر ڈر گیا ہے بابا تیرا تمہارا خون ہے میرے لگانے وچ بھی وہ خون چلنا پہ مہربانی فرماؤ تو نان محمد وطن نام میں کو اجازت دو امام الانبیاء دے غلامو ذرا نان محمد جناب والا واسطہ ملے تیرے میرے پیر حسین جناب والا ہنجو تارن اولاد والے بیٹھے ہو سیدنا امام حسین فرمائے شہزادہ من اجازت بھی پہلے ایویں کر اپنے پھوپھیاں کولو اجازت بھی گیا حضور والا انہاں کولو اجازت کی دی بڑے شاٹ کاٹ امام حسین جناب والا فرمایا شہزادے کھلو ون پھوپیاں کھلو اجازت گین جناب ایک اجازت ودا گندے اپنے پھوپی جائے کو پائے آئے اندے کھلو آگئے آدھے اماں کیونکہ پالن والی ہوئے انہیں کو اجازت گندے اماں میں کو باب اجازت دیتی ہے مہربانی فرماؤ میں کو اجازت دو پھوپھی جان فرمایا تیری اصل اماں میں نہیں ون اپنی اماں دے کھولو ون انہاں دے کھولو اجازت گیا حضور والا تیرا میرا پیر حسین دے شہزادہ علی اکبر اماں دے خیمے دے وچ ویندے اماں قرآن دی تلاوت بیٹی پڑھ دی ہے آواز بیان دی ہے یاسین مرسلین حضور والا نبی دی آیت نہ گھران آئی کیونکہ تیرا میرا گھر تر آئی تھوڑی جی مصیبت آئے تو تے میں نماز بھی چھوڑ دینے آئے قرآن بھی چھوڑ دینے آئے نانا اے حسین دا کم نبی حسین دا کم ہے تو حسین دا گھرانے والے دا کم ہے تھوڑے مصیبتوں دے پہاڑ جو ہے تیرے میرے پیر حسین دا قرآن بھی نہیں چھوڑیا تے نماز شہزادہ علی اکبر جناب والا اماں جی دے کمرے دے وچ ویندے جناب والا آدن اماں میں کوئی اجازت نے آدن اماں تیرے کولو سوال کرن آیا جناب والا آپ دی اماں نے فرمایا پترا اے کربلا دے میدان بھی مدینہ نہیں بھی کربلا دے میدان مدینہ نہیں بھی خیال کری کوئی ایسی شے نہ منگی جڑی تیری اماں تے کو دے نہ سکے کیونکہ آج پہلی دفعہ اکبر اپنی اماں دے کولو کو جو منگن گیا کرے سرکار دے غلام جناب والا سیدنا علی اکبر فرمایا اماں آج کئی بڑی شے نہیں منگدا بلکہ شہادت دی اجازت منگن تیرا اکبر آیا او نبی دے سلطان دے پیارے غلاموں علی اکبر کو اماں دیے پترا میں تو تانگر چین کے اپنے پتر دی شادی کرے سا اس سے پڑے سا